ساتھ حضور نے بیٹھے انہوں نے کتے باٹے حضور دی بارگاہ شکایت کی تھی سونے کتے آکے مدینے دے کتے ہوئی نہیں سی اور میں بلاؤ کتے آنو صدیہ گیا کیوں بٹھے ہیں انہوں انہاں تا اہل بیت دا مقام دسیا انہاں تا اہل بیت دا مقام دسیا کہ کی شان بیٹھے آکے نانا بھوک لگی حضور نے فرمایا کون ہے جڑا میرے ان شہزادیاں واسطے لنگر دا اہتمام کرے حضرت عبد الرحمن بن عوف مسجد دے وچ آ رہے مسجد نہیں گئے گھر گئے نے 2 روٹیاں لیاں نہیں نال آپ نے شہد لے آئے پنیر لے آئے حضور دی بارگاہ چ پیش کی آپ نے لقمے بڑھاتے انہاں غلاماں نو کھلا رہے حضور نے پھر دعا کی امام الانبیاء نے دعا کی تھی یا اللہ انہاں 2 روٹیاں پیش کی تھی لنگر پیش کیتا ہے اس تا صدقہ انہاں دی دنیا بھی بہتر فرما دے عاشق سج بہتر کس طرح کرم ہویا ہے اتنا کرم ہویا کئی ہزار دینار درم و دینار روز دا صدقہ خیرات ہے ہتھا دے اندر گاٹے پہ گئے سونا کٹ کٹتے فرمایا ایک باری حسن تے حسین واسطے 2 روٹیاں پیش کیتیاں سی اللہ نے دنیا بھی بہتر فرما دیتی ہے آخرت بھی بہتر لنگر وانڈو حسین دے نام اتو اور لنگر وانڈو حسین دے نام اتو گھرو آٹا جے مکے تھے پھر آکھی وہ اجمل جھوک جدر بطول اتے دنیا اگے نہ جھکے تے پھر آکھی اکٹھا کر کے پوچھ لو مالیاں تو کدے کسے خوشبوانو تولیا نہیں کھنڈ مصری تے نمک دی ہور گل لے پانی اندر کدی کسے پتھرانو کھولیا نہیں انہوں میرے آقا دی شان دا پتہ کیے جنہیں کدی قرآن نو کھولیا نہیں ناصر شاہ جو سوہنے محمد دا بن گیا ہے پتر وار کے بھی ہوتے ڈولیا نہیں کسے دی حد حدود نہ کھائیں قیام رکھو سجود نہ کھائیں زفر پیٹ تے پتھر بل لیں بھکھا مر جائیں پر سود نہ کھائیں پیغام حسین بھکھا مر جائیں پر سود نہ کھائیں پیار دی قد حساری رکھیں سب کچھ یار تو یاری رکھیں اور پھر کسے دے عیب نہیں دسنے بس اپنے اندر جھاتی ماری رکھیں پھر کسے دے عیب نہیں دسنے کیونکہ کوئی گناہ کوئی بدی نہیں چھڑی اسا کوئی چیز کدی نہیں چھڑی کلمہ پڑھ کے چھڑ چھڑے آئے پر ساڑی باں نبی نہیں چھڑی ساری زندگی مکہ پاک لگا ہوتی تحجد بھی پڑھے ایک بھی قضا نہ کرے میرے نبی دا فرمان ہے انکم من لن یصلی علیکم لا صلاۃ لہو جدو تک وہ بندہ میں محمد تے میری آل تے درود نہیں نہ پڑھدا قبول ہے کبھی نہیں ایک علاقے دا نبی نہیں ایک قوم دا نبی نہیں فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین سونیا میں بنان دے وچ بے حد ہاں تو بنان دے وچ بے حد ہے آخر میں رب العالمین تو رحمت للعالمین میں علی کل شیء قدیر تو بشیر النذیر میں غفور الرحیم تو رؤوف الرحیم میں عرش والا تو فرش والا میں زمزم والا تو کوثر والا میں مکے والا تو مدینے والا میں آئے دنیا بناون والا تو وسع والا میں خدائی دا حد بننا کوئی نہیں تے محمد دی مصطفی دا حد بننا کوئی نہیں میں بنان دے وچ بے حد ہاں تو سنا بنان دے وچ بے حد ہے آخر ادھا کلمہ تیرا ادھا بے لا الہ الا اللہ دے وچ بھی 12 حرف ہیں محمد صلی اللہ علیہ دے وچ 12 حرف ہیں لا الہ الا اللہ دے وچ نقطہ کوئی نہیں محمد صلی اللہ علیہ دے وچ نقطہ کوئی نہیں او مالک تو تے وجود تو پا کے اپنے یار دے نام وچ نقطہ کیوں نہیں رکھیا اللہ فرمایا نقطہ اس واسطے نہیں رکھیا نہ نقطہ ہو سی تے نہ کوئی نقطہ تین نہیں کرے عاشقاں نو عشق دا اصول چنگا لگدا ہے صرف تے ناب دا معمول چنگا لگدا ہے کسے نو کائش ہے کسے نو کائش ہے پر سانو ذکر رسول چنگا لگدا ہے شان تحصیل کو وعد دے جج میاں جج دے وکیل کو وعد دے قرآن دی شان تورات زبور انجیل کو وعد دے اے راز جاتے صدرات کھلے آئے آقا دی رفتار تا جبریل کو وعد دے اے راز جاتے صدرات کھلے آئے اے راز جاتے صدرات کھلے آئے میرے آقا دی رفتار تا جبریل کو وعد دے کربل دے تسیاں ٹبیاں دی ہر تس دا نام حسین ہے قرآن تے مقتل شاہد ہے حق دا پیغام حسین ہے اصغر دے کم دے ہوٹھا لئی کوثر دا جام
حسین کسے شمر تو آج بھی نہیں ہردا جندہ خضر امام حسین باغی قرار دے لیا بداں حسین نو سکیاں نہ چھو جہاں دیاں حداں حسین نو آج بھی یزیدی ویک کے ناصر میں سامنے دینا میں دھمکیاں پر ہم مار کے صداں حسین نو آج بھی یزیدی ویک کے ناصر کیونکہ لطف جو نماز اچھے نہ سوز اچھے نہ ساز اچھے حسین دستہ رضا خدا دی ناز اچھے کہ نیاز اچھے سلام فیران تو بعد ناصر نماز ہندی سب دی پوری حسین سجدے سر کٹائے حسین آج بھی نماز اچھے حسین سجدے سر کٹائے حسین آج بھی نماز اچھے قبلہ مدنی صاحب موبائل وقت شعر یاد آگیا حضور سنا دے ماں انمول موبائل ہے دل ساڑا بچ بیلنس قرب کمال تھی سی کہ مثال تھی سی تے پانچ تن دے نمبر ریکارڈ کر لے ہر مشکل ان پانچ تن نال تھی سی جدہ عامر عشق دی سم پیسو سدھ تیر مدینے نگال تھی سی حسین کنبہ زیبہ کروا رہے ہیں یہ بھی عشق ہے خواجہ صاحب کی لکھتے ہیں ایدی ٹور عجب ایدی چال عجب ایدی کیل عجب ایدی کال عجب ایدے کیل عجب ایدے کال عجب ایدے رات عجب ایدے دین عجب ایدے رات عجب حسرات عجب سکنات عجب ایدے ذوق عجب ایدے شوق عجب توڑی سبحان اللہ دی داد عجب کال تھلے تے حال اتے نبی دا حسن و جمال اتے واہ عشقہ میں تیری عداد صدقے جو کعبہ تھلے تے بلال اتے وکھریاں باتاں عشق دیاں اچیاں ذاتاں عشق دیاں اکلا والے نت پہندے پہنج جھاتاں عشق دیاں عرش پار بھی ہویاں نے جا ملاقاتاں عشق دیاں سخی حسین نے پڑھیاں نے سخی حسین نے پڑھیاں نے خاص رکاتاں عشق دیاں میں چھڑ بس تو کر کھول لگاتاں عشق دیاں وکھریاں باتاں عشق دیاں پاک زہرہ دے چین گھلے آئے علی دے نورے این گھلے آئے انہ دے ہتھو بہانہ بڑھے آئے اونج تے لنگر حسین گھلے آئے اونج تے لنگر حسین گھلے آئے اور آیا جو امتحان تا نکلے تمام پاس شاگرد ایک نہ نکلیا کچا حسین دا معصوم سی بھامے پر مقصد نسی پتا تیران دے اگے ڈٹ گیا بچہ حسین تیران دے اگے ڈٹ گیا تیران دے اگے ڈٹ گیا بچہ کسے نال کی انہیں وفا کرنی پتر جیڑا بھی اصل حلال دا نہیں شکلو ایک تے ہونگے لکھ باری پر رتبہ ایک کوئی پتھر تے لال دا نہیں جندہ کھاوے گیت او دے گاوے سمجھو بندہ کوئی اس تے نال دا نہیں او میرے آقا دا کی لگ دائے تابدار جو نبی دی آل دا نہیں تابدار جو نبی دی آل دا نہیں چوپ دے تالے کھولن سکھو پہلا مجنہ موجودہ دیکھا جیڑا چوپ بیٹھا ہے چوپ دے تالے کھولن سکھو جندڑی یار تو کھولن سکھو قبر حشر وچ گل بن جا سی ذکر رسول چ بولن سکھو جیڑے جیڑے آجے اچھوڑیا پانجل کلنو دے دوست عاشق بولن بڑا دے دکھ دلان دے طبیب چنگن سونے مدنی مٹھے حبیب چنگن جیڑے ذکر حسین وچ بول دیں انہاں امتیاں دے نصیب چنگن حسین وچ بول دے اے دل تیرا فون وانگو سم عشق محمد پا لیا درود شریف ہے دا بیلن صحیح تو ایزی لوڑ کرا لیا نوجوان خوش ہو گئے نوجوان درود شریف ہے دا بیلن صحیح تو ایزی لوڑ کرا لیا کر تے بھانگ بیٹری دے انہیں مک جانا ہے تو نماز دا چارجر لا لیا کر نئی نیٹ ورک بیزی اللہ دا تو کال تے کال ملا لیا جس شخص کے سینے میں بس ہی یاد نبی ہے اس کی فردوس تلک کال فری ہے بن عشق نبی جو کال اللہ سے ملائے آتا ہے یہ جواب کہ نیٹ ورک بیزی ہے ایک خون دے داند نے ایک دائرے وچ ہن جتے کی کر سکتے ہیں ایک خون دے داند نے ایک دائرے وچ ہن جتے کی کر سکتے ہیں بس دن کو رات سدن دے ہیں اس تو اتے کی کر سکتے ہیں بس دن کو رات سدن دے ہیں اس تو اتے کی کر سکتے ہیں جندے مقدر ازلا تو ہیں ستے او کی کر سکتے ہیں جندہ سپ بھی کچھ نہیں کر سکیا او دا کتے کی کر سکتے ہیں نہیں سمجھے
مدنی صاحب سبحان اللہ بن دی ہے جدہ سپ بھی کچھ نہیں کر سکیا او دا کتے کی کر سکتے ہیں اور منگے جیڑا بھی میری سرکار کو لوں سبحان اللہ یاد اب میں بھی یہ دور دا سنا کھانا میں متریا نہیں یار سورا لیاں دے ویچے کہ میں سورا ہی چھوڑ لوں منگے جیڑا بھی میری سرکار کو لوں سونا کر پوری ہر لوڑ دیندہ ہے منگا ڈالا بھامے کوئی لاکھ منگے میرا نبی تھی انہوں کروڑ دیندہ ہے آرزو والی دی پوری کرن بدلے سونا ڈوبیا سورج واپس موڑ دیندہ ہے کڈی ہوئی قطادہ دی اکھ لوکو لواب لا کے نبی ہے جوڑ دیندہ کدی منگا دی پہنی لوڑ مینوں سونا کر پوری ہر چھوڑ دیندہ ہے ہووے خیر مدینے والے دی اگلے مکدے نہیں اتو ہور دیندہ نہ پائی تھڑ تھلی رکھیں حوصلہ یار تسلی رکھیں اور مدینے والا تھوڑ نہ دے سی بس ہی کو بوا بلی رکھیں شکر رب دا کے حال ٹھیک ہے اے ضمیر ٹھیک ہے تے گال ٹھیک ہے اور منافقت مرگے نالو نبی دے لنگر دی دال ٹھیک ہے منافقت مرگے نالو نبی دے لنگر دی تون سے دا شہنشاہ خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ قبلہ ٹورے جان تو نالو انہاں دا مریدی ہوئے آخر حضور تو انہوں تصاف لارے آخر جا جلدی جا جب دے جا تے بیک تا صحیح موڑ ساپ دا حال کی آخر حضور ہوتا مار گیا حضور ہوتا مار گیا آپ نے فرمایا کہ ڈب نظر وچ برے ہندے وہ جان جتھے بھی برے دے برے رہن دے کچھ مران تو بعد بھی رہن زندہ جن دے جاگ دے کچھ مرے مرے رہن دے تے سور جنہ نو نہیں سور والیاں دی بے سورے صدا بے سورے رہن دے چنگے رہن دے نے او شہزاد جیڑے جدر یار ٹورے او دے ٹورے ککھاں دے وچو میں لاکھ میں درانا جدن دیئے نظر سونے مرشد دے چہرے تے پئیے میں شیشے دے وچ اپنی آنکھ میں درانا جدن دیئے خواجہ صاحب کی لکھتے ہیں وسط ہاتھ سے وسط ناس سے تیری جھوک دے ہاتھ سے پاس سے سن دے ہاتھ سے مٹھیاں گالیاں سن آپ سنائندہ ہاتھ سے ایک بے پرواہ دیاں بے پروائیاں کوئی دل نکھڑن تے ناس سے خواجہ غلام فریدہ غمہ مار مکایا ہے کوئی لے گا غمہ دے ناس سے بابے بلے شاہ نے کی آکھے این عشق جنہ دے مان نے چرچیا اتھے ان بن ان بن اون بن کیا جیدی بغل چ بین سرنگی ہے اتھے تن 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 کیا جدو می رحمت ابر صاف ہوندہ ہے وات کان کان کین کین پون پون کیا بلے شاہ جو ملنا یار نو ہوئے پھر جمعہ خمیس تے چھان چھان کیا